دا نوجوان دیاری دے اندر 50 مرتبہ موبائل چیک کردا ہے لیکن قرآن کھولیا مہینہ گزر گیا ہے 6 مہینے گزر گئے نے قرآن پڑھنا پسند نہیں کیتا ہے آج دا نوجوان مسلمانوں ہے اپنے بیلیاں دے نال بیٹھکاں دے اندر بیٹھ کے ساری ساری رات گپاں کردیاں گزار دیندا ہے لیکن رات نو اللہ دا نام لینا پسند نہیں کردا ہے آج دے مسلمانوں داڑیاں چٹیاں ہو گئیاں نے بابے سارا دن مزدوری کر سکدے نے جے نماز دا کویے کہندے نے بقاری صاحب گوڈیاں نو درد ہوندی ہے نماز نہیں پڑھ سکدے قاری صاحب بیمار ہو گیا وضو نہیں کر سکدے قاری صاحب نماز پڑھنا مشکل ہے میں کیا ہے اور بڑھا ہو گیا ہے لیکن آج تک بھی تو بدیوں باز نہیں آیا ہے وڈیرا بندہ سارا دن اٹھا مستری نے پکڑائے دا گارا دے دا سارا دن داوڑا چک سکتا ہے او بندہ سارا دن مزدوری کرن والا نماز نہیں پڑھدا سارا دن مزدوری کرن والے نماز پڑھنا مشکل ہو جاندی ہے تھکاوٹ ہو جاندی ہے نماز نہیں پڑھیندی ہڈیاں کمبنے تے گوڈے کھڑکنے تے نکل گیا کب تیرا پھر بھی بدیوں باز نہیں آندا تے واہ واہ مرد دلیرا میاں صاحب فرماندے نے بیلی بیلی یار ہر کوئی آکھے تے میں بھی آکھاں بیلی اس ویلے دا یارو کوئی نہیں بیلی جدوں ٹرسی جانے اکیلی اے دنیا یارو مسافر خانہ تے کوئی آوے کوئی جاوے کی مجالے محمد بخشائے ایتھے پکے ڈیرے لاوے کاش سانو بھی کیفیت مل جاوے آج اسی بھی جدو گناہ دا ارادہ کریے سانو بھی اللہ دا ڈر پیدا ہو جائے جدو اسی بھی گناہ دا ارادہ کریے اللہ دا ڈر پیدا ہو جائے رب یاد آ جائے جدو لوگاں دے نال دھوکا تے فراڈ کرن دا ارادہ کریے ادو کاش سانو بھی رب یاد آ جاوے جدو نماز نہ پڑھن دا ارادہ کریے کاش سانو بھی رب یاد آ جاوے جدو لوگاں دے نال 2 نمبریاں کرن دا ارادہ کریے ادو کاش اللہ سانو یاد آ جاوے جدو لوگاں دیاں بہناں تے بیٹیاں دی ماواں دی طرف اپنیاں گندیاں نظراں اٹھائیے کاش اس وقت اللہ سانو یاد آ جاوے مسلمانوں جدو اپنے گھراں دے اندر فوش ویڈیو والا ماحول پیدا کریے کاش اس وقت سانو رب دا خود عذاب یاد آ جاوے جدو میرا نوجوان ساری رات اپنے موبائل دے فوش ویڈیو ویکھ کے اپنی جوانیاں ضائع کردا ہے کاش انہوں رب دا ڈر پیدا ہو جائے کاش خوف خدا ان دے بھی دل وچ پیدا ہو جائے کاش وہ بھی اپنے رب نو یاد کر کے تے ڈر جاوے اللہ جہنم دا عذاب دے گا کاش جدوں لوگاں دے نال بیلی دے نال مسلمانوں نمک حرامی کردا ہے کاش اس وقت سانو اللہ دا ڈر یاد آ جاوے کاش جدوں اسی دین تو بیزار ہو جانے کاش اس وقت اللہ دا خوف ساڈے دلاں وچ پیدا ہو جائے جدوں لوگ
لوگاں دیاں نجائز زمیناں تے قبضہ کرن دا خیال آوے کاش اس وقت اللہ دا خوف ساڈے دلاں وچ پیدا ہو جائے جدوں مزدور دی پوری مزدوری نہ دئیے اندے تے ظلم تے زیادتی کریے کاش اس وقت اللہ دا ڈر پیدا ہو جائے جدوں یتیماں دا مال یتیماں تے غریباں دا مال ہڑپ کرن دا خیال آوے کاش اس وقت اللہ دا ڈر پیدا ہو جائے اللہ دی بارگاہ دے اندر اس وقت اپنے گناہ جڑا زانی زنا نو یاد کر کے جڑا شرابی شراب دے وقت مسلمانوں اللہ نو یاد کر کے تے رو رو کے اللہ دی بارگاہ دے اندر اے دعاواں کر دیا پہ نظر آنا چاہیے دے رحمت دا دریا الہی تے ہر دم وگدا تیرا جے ایک قطرہ بخشے مینوں یارو کم بن جاندی میرا فضل تیرے دی آس الہی اور غرور نہ کوئی صدقہ اپنے پاک نبی دائے تے بخش خطا جو ہوئی